نالے قبرانو نالے شجرانو اینا در در دے سوالیاں نو سونا ایک در تے جھکان آیا کائنات دا بن کے امام آیا اور سارے نبیاں دا سلطان آیا میرے امیرہ میرے پیغمبر آئے نے اے ظالم بیٹیاں تو نفرت کرنے والے بیٹیاں دنال برا سلوک کرنے والے بیٹیاں نو قتل کرنے والے بیٹیاں نو زندہ مار دین والے اے بچیاں ٹوٹیاں مسوم روم دیاں رہ جاندیاں سن اینا ظالمانو ترس نہیں سی ہوندہ اے بچیاں روم دیاں تے قرلان دیاں لئی او سونا رحمت دا بن کے پیغام آیا میری امیرہ یاد رکھے آجے اے مرکز ام القرآن دے اندر آنے والو اے بیٹیاں دیوے تھے میرا اللہ بیٹے دیوے تھے میرا اللہ اے کدی غم زدہ نہ ہویا کر بیٹی دی پدائش تے دکھی نہ ہویا کر اے کئی ایسے لوگ نے او ترس گیا دینے اللہ بیٹا دے دے یا بیٹی دے دے تیری رضا تیرا دیا اے کئیانو کئی سال گزر گئے رب دے سامنے روم دیا ہویا اللہ نے مال بھی دیتا اللہ نے دولتاں بھی دیتیاں نے اللہ نے ساری دنیا دا سکون دیتا گڑیاں تے کاراں بھی موجود نے اولاد نہ ہوئے تے بڑیاں بڑیاں دا دل دہل جام داوے اوے بڑے بڑے ترس جام دینے اللہ اولاد دے اللہ اولاد دے میں دعا کرنا اللہ جن بے اولاد نے اللہ صاحب اولاد بنا دے وے میرے امیرہ منو یاد آیا کاموں کی شہر دے اندر ایک مولانا سید عبدالغنی شاہ رحمت اللہ جتھے مرد کلندر لیٹے آوے اللہ قبر نو جنت دا باغ بنا دے وے میرے امیرہ ایک علاقے دے اندر بیان کرن واسطے گئے نا جس ممبر تے بیٹھے ہویا تے ایک بندہ آیا آمدہ سید جی دعا کرے آجے کہ اللہ نے منو بیٹیاں دیتیاں نے اللہ بیٹا عطا فرما دے وے میرے ابیرہ تے دوجہ بولے آؤ جنہیں کھانا بنایا او آمدہ حضرت جی سید جی دعا کرے آجے اللہ نے منو بیٹے دیتے نے اللہ ایک بیٹی عطا فرما دے وے تے خود سید عبدالغنی شادی اولاد کوئی نے نہ بیٹا تے نہ بیٹی جو ممبر تے بیٹھے پنجیاں پارا تے اے ہوئی تلاوت کر دیا پتہ کیا دینے اپنے انداز دے نال کہیں دینے حضرات توجہ جو بیٹھے سجے پاسے بیٹھیاں والا بہ جاندہ کھبے پاسے بیٹھیاں والا بہ جاندہ تے سید عبدالغنی شاہ قرآن پڑھ دیا کہیں دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر تے رو کے کہیں دینے آمدنے للہ ملک السماوات والارض او زمینہ تے آسمانہ دے بادشاہا جن جو تو چاہویں تو پیدا کر دینا میں یہب لمن یشاء اناثا اللہ جے تو بیٹیاں دین تے آویں تے اینو سات تیاں عطا کر دینا ہے وَيَهَبُ لِمَن
یشاء الذکور اللہ جے تو بیٹے دے انتیام تے اے بیٹھا انہوں ساتھ عطا کر دینا ہے او یزوجہم ذکرانا و اناسا اللہ جے تو بیٹیاں تے بیٹے ملا کے دے میں تے انم سارے انہوں دے دینا ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جے اللہ تو نہ دیتے آمیں تے سید عبدالغنی نو نہ بیٹا دینا تے نہ بیٹیاں دینا اے سارے دعا او دے کولوں پہ کروام دینے جدہ نہ کوئی پتر تے نہ جدی کوئی بیٹی ہے عرصہ دراز گزر گیا رب تیرے سامنے روم دیا اللہ نہ میرا پتر تے نہ میری بیٹی ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ اللہ اے مرضیاں تیریاں نے اے بادشاہ اے مرضیاں دا مالک تو کل میں دعا کرنا اللہ ایس مجلس اندر کوئی بے اولاد آیا تے اللہ صاحب اولاد بنا دے وے اچھی کہہ دیو آمین اللہ جنہیں بے اولاد نے پوری دنیا اندر اللہ صاحب اولاد بنائے ترس جان دے لوگ توجہ کرنا درا عزیزان نیمان میرے مسلمان ویرا اس بات والگور کرنا توجہ کرنا درا مالک کائنات دا قرآن اعلان کر رہے آوے فرمایا بَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ میرے ابیرہ فرمایا او جڑے کافر لوگ سننا کافر لوگ بیس بالکل بند کر دیو ٹریبل کھولو بریک آواز کرو فرمایا جڑے کافر لوگ سننا کافر بندے سننا اللہ تو علاوہ غیر اللہ دی عبادت کرنے والے میرے ابیرہ ٹھیک میرے ابیرہ توجہ کرنا دراؤ فرمایا جدو اونا بیٹی دی خبر سن دینا جدو بیٹی دی خبر سن دینے میرے ابیرہ زلہ واجہو دا مطلب چہرہ زلہ واجہو مسودہ وہو قدیم فرمایا اینا ظالمان دے چہرے سیاہ ہو جام دے سن جدوں بیٹی دی خبر سن دے سن میرے ابیرہ توجہ کرنا درا آج ساڑھے معاشرے دے اندر بھی ایسے لوگ موجود نے پتہ لگ جاوے نا کہ بیٹی پیدا ہون والی بیٹی دی پیدائش ہون والی میرے ابیرہ او زندہ مار دین دے سن اے ظالم DNC کروا کے میرے ابیرہ پیٹ دے اندری اس معصوم دا قتل کر دین دینے میرے ابیرہ کل قیامت دا دن ہوئے گا وہ لوگوں جتھے بڑے بڑے بیٹیاں دے قاتل جہنم دے اندر ہومنگے اور جتھے بیٹیاں نو زندہ مارن والے اور بیٹیاں نو زندہ مٹی دے نیچے دفن کرن والے ہونگے آج DNC کروان والے اوتھے ظالم ایوی موجود ہونگے میرے ابیرہ او یار بیٹی تے رب دی رحمت ہویا کر دی میرے آقا نے فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا لا تکرہ البنات لا تکرہ البنات فرمایا بیٹیاں تو نفرت نہ کرے آرے بیٹیاں تو نفرت نہ کرے آرے اور لوگوں ایتے محبت والیاں ہوندیاں نے ایتے پیار والیاں ہوندیاں نے میرے ابیرہ میرے پاک آقا نے فرمایا دوسری روایت سنے آجے میرے آقا دا غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں جگام دے پیر علیہ السلام دے کولوں سنے آمیں جس بندے نو اللہ دو بیٹیاں دا باپ بنا دے وے اللہ دو بیٹیاں
بیٹیاں عطا فرما دیوے فرمایا اونا دی تربیت کر دے اونا دے کھانے دا انتظام کر دے اونا دے پینے دا انتظام کر دے اونا دی اچھی تربیت اسلام دے مطابق کر دے میرے ابیرہ میرے آقا دا غلام کہندے نے نبی علیہ السلام نے فرمایا پھر نکاح کر دیندہ اچھی جگہ تے آقا فرمان دینے اللہ جنت دا حقدار بنا دیوے گا میرے ابیرہ جنت ملے گی اس تو بڑا انعام کی ملے گا میرے آقا علیہ السلام نے فرمایا میرے پاک پیغمبر فرمان دینے فرمایا اللہ جنت دیوے گا تے جنت اندر میں محمد دا ساتھ عطا فرما دیوے گا میرے ابیرہ میں مسافرہ میں دعا کرنا اللہ سانوں میں جنت اندر نبی دا ساتھ عطا فرما دیوے اور نبی دے ساتھ دی خاطر صحابہ دعا کریا کر دے میرے نبی دے جانی سار رویا کر دے اولیاء الرحمن رویا کر دے اللہ دے نیک بندے رویا کر دے اللہ سانو جنت دے میں تے جنت اندر کملی والے دا ساتھ عطا فرما دے میں میرے ابیرہ توجہ میرے آقا نے میرے پیغمبر دے صحابہ نبی دا ساتھ منگیا کر دے او لوگو اللہ دی قسم اگر بیٹی بری چیز ہوندی تے اللہ میرے پیغمبر نو 4 بیٹیاں دا باپ نہ بنا دا اللہ نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کی تھیاں نے اوہ بیٹیاں والے ہو بیٹیاں والے ہو اوہ بڑے خوش نصیب جے اللہ نے اپنی رحمت دے نال نوازے آوے متھے وٹنا پایا کر بیٹیاں جتنا باپ دا احساس کر دیا نے اور جنہ ویرانل محبت کر دیا نے میرے ابیرہ بیٹے انہیں وفا نہیں جے کر دے جنیاں بیٹیاں محبت کر دیا نے جنہ بیٹیاں پیار کر دیا نے میرے ابیرہ توجہ میرے آقا علیہ السلام دے کر جدوں میں سیدہ فاطمہ اوندیاں نا تے میرے آقا اپنی بیٹی دے استقبال اندر کھڑے ہو جان دے تے میرے نبی سینے لا کے فاطمہ دے نال پیار کر دے سیدہ فاطمہ نال محبت کر دے اوہ سیدہ زینب ہوندیاں تے میرے نبی پیار کر دے اور لوگوں ماں باپ بیٹیاں نال محبت کر دے نے بیٹیاں بد کے محبت کر دیا نے میرے پاک پیغمبر علیہ السلام نا میرے ابیرہ بیٹھے نے نا تے بیٹھیاں بیکھیا ایک بندہ میرے نبی دے کول بیٹھا ہویا وے میرے پاک پیغمبر ویندے نے اس بندے دا انج بیٹا آیا مسجد دے اندر انج بیٹا آیا تے بندہ جلدی نال کھڑا ہو جاندا وے ایک کھڑا ہویا وے نا تے دور کے اپنے بچے نو اٹھاندا وے نالے سینے لامدا تے نالے پیار کردا نالے او دی پیشانی دا بوسا لیندا وے میرے پاک پیغمبر علیہ السلام ویندے نے انہیں اپنی گود دے اندر اپنے لال نو بٹھایا اپنے بیٹے نو بٹھایا محبت کر دیا تھوڑی دیر تو بعد ایدی بیٹی آ جان دیئے ایدی بیٹی آ جان دیئے میرے کملی والے آقا نے ویکھیا ایدی بیٹی آئیے ایک کھڑا بھی نہیں ہویا انہیں اپنا چہرہ پھیر لے آوے انہیں اپنا چہرہ پھیرے آوے تے بیٹی دور دی ہوئی آئیے تے مسکرام دی ہوئی آئیے انہیں ظالم نے چہرہ پھیرے آوے نا تے میرے پیغمبر نے بیٹی وال ویکھیا تے بیٹی ہس دی چپ کر جام دیئے اور معصوم بچی آئیے نا تے ہس دی اپنے باپ وال اس نے چہرہ اپنا پھیر لے آوے میرے آقا دیاں اکھیاں برسیاں میرے آقا فرماندے نے ایک ہی کیتائی بیٹا آیا تے پیار کیتائی سینے نہ للائی اے تیری بیٹی آئیے نا اپنا چہرہ پھیر لے فما عدلتا بینہما اینا دھوما دے اندر تو انصاف نہیں کیتا میرے ابیرہ میرے آقا فرمان دینے اللہ نے بیٹیاں دی عزت اور بیٹیاں دا بڑا شان رکھے آوے میرے ابیرہ فرمایا اتھے میرے آقا فرمان دینے اور جس بیٹی تو منہ پھیرے آئی جس تی تو منہ پھیرے آئی اے تیری بیٹی کل جہنم دے دروازے تے آڑ بن جائے گی تینوں جنت لے کے جائے گی تیری بیٹی میرے ابیرہ میں ایسے کراں
نو جاننا وا میرے ابیرا رزق کوئی نے پریشانیاں ہی پریشانیاں نے ایک ٹائم دا کھانا بھی نہیں ملدا تے اللہ بیٹی جیسی رحمت نال مالا مال کرے تے اللہ رزق بھی عطا فرما دیندے نے اللہ رزق اندر اضافہ فرما دیندے نے میرے ابیرا توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر اپنی بیٹیاں نال محبت کر دے اور محبت کر کے دنیا والے آنو میرے نبی نے اے پیغام دیتا ہوئے کہ بیٹیاں محبت دی جگہ نے بیٹیاں تے پیار والیاں ہوندیاں نے اے طائف دا علاقہ میرے پاک پیغمبر نے طائف اندر اللہ دی وحدانیت دا ذکر فرمایا آکھیا لوگو مشکل کشا اللہ وے حاجت روا اللہ بگڑیاں بنان والا اللہ وے انہاں نے پتھر برسائے میرے نبی وال میرے نبی دے سر پاک دے اندروں خون چل دا میرے نبی دے قدماں دے اندر آ گیا قدماں دے اندر خون آیا نا تے میرے مرشد پاک نا چل دے بیت اللہ دی طرف آ رہے نے اینج بیت اللہ دی طرف آ رہے نے اللہ تو انوی بیت اللہ لے جاوے اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ سار ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لنگان نو جی کر دا اللہ تو انو اس سال اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرماوے اللہ مسجد نبوی دیاں زیارتہ نصیب فرما دے وے اینج میرے نبی چل دے بیت اللہ دیوال آئے نے بیت اللہ حتیم والی جگہ نا جنہ بکھیا انہاں نو پتا وے حتیم والی جگہ اے بزرگ بیٹھے نے ڈاکٹر صاحب انہاں نو اللہ نے اینا اعزاز دیتا اے بیت اللہ دے اندر جا کے 2 رکعتاں پڑھ کے آئے نے اوے بڑے خوش نصیب لوگ نے انہاں نے دروازہ کھولے آوے اندر جا کے رب دے سامنے رو کے آئے نے اوے بیت اللہ حتیم والی جگہ تے میرے آقا آئے نے اپنے بازو دا تکیہ بنایا تے میرے مرشد لیٹ جام دینے حضرت عبداللہ بن مسعود آئے نے رضی اللہ تعالی عنہ کہیں دینے ہم دینے سونے اے توڑی سار دے اندر خون چل رہے آوے اے توڑی سار دے اندر خون نکر رہے آوے کر چلے جاؤ مرہم پٹی ہو جائے گی خون صاف ہو جائے گا میرے ابیرہ میرے آقا کہیں دینے سن میرے نبی دا جواب سننا میرے آقا فرمان دینے عبداللہ میں کر نہیں جانا اس حالت دے اندر جدو میں کر جانا وا اس حالت لہو لوحان حالت دے اندر جدو میں گھر جانا وا تے میری فاطمہ میرے والوے کے روم دیئے اس حالت دے اندر جدو میں کر جانا وا میری زینب دے کولوں اے صدمہ برداشت نہیں ہوندہ اس حالت دے اندر جدو میں کر جانا وا میری ام کلثوم میرے سینے نال لگ کے روم دیئے میری بیٹیاں آنسو بہان دیاں نے میں اس حالت دے اندر جدو کر جانا وا اے بیٹیاں دے کولوں ماں باپ دا صدمہ برداشت نہیں جے ہوندہ بیٹیاں دے کولوں ماں پیاں دیاں تکلیفاں برداشت نہیں جے ہوندیاں اور میں تے ویکھیا لوگو اے جدو نکاح دا ویلا ہوندہ او بیٹے انکار کر دیندے آندے بابا میں نہیں اوتھے رشتہ کرنا میں اوتھے نہیں نکاح کرنا میں فلان جگہ تے نکاح نہیں کرنا اور جدو گالتیاں دی ہوندی ہے اور جدو گھر بیٹیاں دی ہوندی ہے نا تے آندیاں نے بابا میرے ابیرہ میں ویکھیا وے میرے ابیرہ جڑا خامد جدے نال رشتہ ہویا او مزور بھی ہووے اکھاں تو نبی نامی ہووے اور کچھ نہ پلے ہووے تے کہندیاں نے آندیاں نے بابا جتھے تُسی راضی ہو میں جان واسطے تیارا انکار بھی نہیں کر دیا باپ دی عزت دا بھی خیال رکھ دیا نے اور ویر دی عزت دا بھی خیال رکھ دیا نے